السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سجنو تے بیلیو، سناؤ کی حال چال اے میرے ویراں دے؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے۔ تے اج دا جی ولاگ کردے آں شروع۔ اج تاریخ ہو گئی جی 2 اگست، بروز ہفتہ، 2025۔ تے اج دا ولاگ آپدے ورثے تے اے۔ پرانے وقتاں دی گل اے تے راوی دریا دے کنارے ہک عبدالمجید مستری لکڑی دا کم کردا اے، کشتیاں بناندا اے۔ کافی سال اوہندے پیو دادے دی اولاد اے، اوہ آپدی نسل در نسل کاریگر چلے آندے سی۔ تے فیر آہستہ آہستہ جدید دور آندا گیا تے اوہندی اولاد پڑھ لکھ کے شہراں نوں منہ کر گئی تے کم کرن آ لکڑی، جیہڑے جدی پشتی کم اے، لکڑی دا کم چھڈ کے فیر اوہ آپدے کماں لگ گئی۔ تے ایہہ کہانی سناون دا مقصد ایہہ اے کہ اج جیہڑی میں کہانی سنان لگا، ایہہ وی قصہ کجھ اسے طرح اے۔ تے ایہہ اج ہے جی ساڈے پنڈ 556 نلی والا، مامو کنجن، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد دا۔ ساڈے پنڈ دے وچ اک کاریگر حاجی احمد یار، اوہ وی پیو دادے اولاد تقریباً نسل در نسل کاریگر لکڑی دا کم کردے آ رہے نیں۔ لیکن آہستہ آہستہ رب دی کرنی ایہہ ہوئی اے کہ اوہ ہن ہک اوہ حاجی احمد یار ہی اپنا کم کر رہیا، جیہڑا زندگی دے پنجاب دے ورثے نوں نال لے آندا۔ لکڑی دی کاریگری تے کم جیہڑا نا، ایہہ ساڈا ورثہ اے، ساڈی ثقافت اے، ساڈی تہذیب اے۔ لیکن جیویں جیویں جدید دور آندا جاندا اے، لکڑی دی اکھرانیاں دے بجائے سیمنٹ دی اکھرانیاں بندیاں جا رہیاں، ریڑھیاں نوں ختم کر کے ٹرالیاں، رکشے آ گئے، لوڈر، ریڑھیاں دا کم ہی ختم ہو گیا اے۔ تے ساڈا ورثہ اے لکڑی دا کاریگر سارا ہنر۔ ہن آہستہ آہستہ ایہندی اولاد وی پڑھ لکھ کے کاریگر بن کے مختلف شہراں نوں رخ کر گئی اے۔ کوئی کوئی کم کردا پیا، کوئی کوئی کم کردا پیا، کوئی دبئی چلا گیا، کوئی سعودیہ چلا گیا۔ تے آپدے جیہڑے جدی پشتی پیو دادے دا کم اے، اوہ چھڈ دتا ایہنے۔ لیکن ایہہ کم حاجی احمد یار دی زندگی تائیں اے، اس توں بعد ختم ہو جائے گا۔ ویکھو ہن وی حاجی احمد یار ایہہ اکھرانی بنا رہیا اے، لکڑی دی اکھرانی۔ ایہہ دو ریڑھیاں کھلوتیاں جڑن والیاں۔ ایہہ آ ویکھو، ایہہ اے جی حاجی احمد یار دی دکان۔ تے ایہندے زندگی تائیں، اللہ تعالیٰ ایہندی زندگی کرے۔ ایہہ سارا کم ایہندے نال اے۔ جدوں تے ایہندی زندگی ایہہ کم چلدا رہے گا، اگاں فیر آون والیاں نسلاں نہ ایہہ سیپی کردے ہن۔ اگے سیپی ہوندی آہی، پرب ہوندے ہن، بوہے چنے ہوندے ہن، اوہ وی ختم ہو گئے ہن۔ تے ایہہ وی اک طرح دا ورثہ اے، پنجاب دی ثقافت اے، ساڈی پہچان انہاں کماں توں ہوندی اے۔ کیونکہ اگے جدوں وی جٹ لوک زمینداراں نوں کوئی کم ہوندا اے، اوہ کاریگر والے ہوندے، درکھان دا کم درکھان کرنا، لوہار دا کم لوہار کرنا، کبھار چھتاں لمنیاں، ایہو جیہے کم کرنا۔ لیکن آہستہ آہستہ ایہہ سارے کم ختم ہوندے جاندے، کیونکہ سارے جیہڑے نیں اس طرح دے پیشہ ورانہ کم، اوہ لوکی آپدا ہنر، ایہہ پیشہ چھڈ کے کئی سعودیہ چلے گئے، کئی دبئی چلے گئے، کوئی باہر ہور کسے ملک چلا گیا، آپدا ورثہ چھڈی جاندے نیں۔ تے اگر ایہہ آپاں ورثہ چھڈ دتا نا، تاں آپاں ساری زندگی واسطے اس پنجاب دا نام نشان ہی ختم ہو جانا اے، کیونکہ ساڈی پنجابیاں دی پہچان ساڈے ورثے نال اے، ساڈی ثقافت نال اے۔ ایہہ ساڈی ثقافت اے۔ لکڑی دا کم، لکڑی دی منجیاں، بیڈ، ایہہ چیزاں شروع توں لگیاں آ رہیاں۔ لکڑی دا تے انسان دا رشتہ بہت پرانا اے۔ جمدا اے تے لکڑی دے جھولے چ پوندا اے، مردا اے تے لکڑی دی منجی تے لے کے جاندے ہن۔ تے ایہہ ہن وی ساڈا حاجی احمد یار آپدے ورثے نوں زندہ رکھیا ہویا اے۔ لکڑی دا کم ہن وی کردا پیا اے۔ تے ماشاءاللہ، الحمدللہ، ایہندا کافی کم وسیع اے۔ تے پرب وی ہن، بوہا چنا وی اے، سیپی والے وی ہن۔ تے میرا آخری گل ایہو اے کہ آپدے ورثے نوں زندہ رکھو، نہیں تاں آون والے وقت آپاں جیہڑی آون والی نسل کوئی وی اے، جیہڑی نویں جنریشن آ رہی اے، انہاں نوں یا موبائلاں توں ویڈیو کڈھ کے وکھانا پوسی کہ ساڈا ورثہ آ اے، تے یا فیر فیس بک تے لوکی ویکھیا کرن گے کہ ساڈا ورثہ کی اے، ساڈی ثقافت کی اے، ساڈے پنجاب دا پہناوا کی اے۔ ساڈے جیہڑے بزرگ ہوندے ہن، جیویں ہن میں بابے فاضل ہوراں کول گلاں پچھدا کہ پرانیاں خوراکاں کیویں ہوندیاں ہن، پرانے پھلے کی ہوندے۔ سانوں تاں ہن پھلیاں دا کوئی نہیں پتہ، ہلاں دا کوئی نہیں پتہ، گادھی دا کوئی نہیں پتہ، کئی چیزاں سانوں پتہ کوئی نہیں ہوندا۔ لیکن ایہہ ہن حاجی احمد یار دے چھپر ہیٹھ بہہ بہہ کے سانوں پتہ لگا اے کہ ایہہ کی چیز اے، ایہہ کی چیز اے، انہاں نوں پتہ، انہاں نوں کی کریندا اے، سانوں نہیں پتہ اے۔ چلو ساڈی تاں ہن عمر اے، اسی ویکھ لیا، سمجھ لیا انہاں چیزاں نوں۔ لیکن جیویں جیویں جدید دور آندا پیا، انہاں کماں نوں لوکی چھڈی جا رہے نیں۔ تے آون والے وقت وچ شاید دی گل اے، ایہہ چیزاں ویکھن نوں ہی نہ ملن۔ تے لوکی پچھسن ساڈے کولوں کہ ایہہ درکھان کی ہوندا اے، لوہار کی ہوندا اے، کبھار کی ہوندا اے۔ تے لہٰذا آپدے ورثے نوں زندہ رکھو۔ اللہ حافظ۔